سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا جڑا کھجور کھاندا ہے مدینے دی او ذرا کہہ دے سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا ہائے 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 قاضی صاحب سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا اس ویلے انج لگدا ہے جی میں کمی کوئی رہ گئی ہے اس ویلے انج لگدا ہے جی میں کمی کوئی رہ گئی ہے اس ویلے انج لگدا ہے جی میں کمی کوئی رہ گئی ہے تیار ہیں اس ویلے انج لگدا ہے جی میں کمی کوئی رہ گئی ہے اس ویلے انج لگدا ہے جی میں کمی کوئی رہ گئی ہے بندوبست جدوں نہ ہووے بندوبست جدوں نہ ہووے وچ افطار کھجوراں دا ہائے ہائے بندوبست جدوں نہ ہووے وچ افطار کھجوراں دا ایسے ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا ہائے ہائے ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی تیار ہے نا فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی 300 بوٹا ہتھی لایا واہ واہ 300 بوٹا ہتھی لایا پتہ نہیں کنے مزہ لے ہے میں چہرے ویکھ رہا کنے مزہ لے ہے فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی 300 بوٹا ہتھی لایا 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجوراں دا 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا بولو بولو ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا ہاں نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا واہ واہ کیا کہنے واہ واہ نہیں نہیں حالے پھیرا جا گیا نہیں میں ہونے کوٹ مومن پڑھ کے آیا یقین کرو پورا کوٹ مومن کھڑا ہو گیا سی شیر دے تو انہوں حالے پتہ نہیں لگے ایک موقع ہو دو میں بازو اٹھا کے 4 دفعہ سبحان اللہ کہنا ہے نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا او ایویں بنیا پھردا ایویں بنیا پھردا تو ٹھیکیدار کھجوراں دا کیا کہنے کیا کہنے
بولو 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 نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا او نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا ایویں کو ایویں ایویں بنیا پھردا اے ایویں بنیا پھردا اے تو ٹھیکیدار کھجوراں دا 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 ذکر کسے نہیں کیتا یا کے وچ دربار کھجوراں دا ذکر کسے نہیں کیتا یا کے وچ دربار کھجوراں دا ذکر کسے نہیں کیتا یا کے وچ دربار کھجوراں دا کی کرنا سی جنت دے کی کرنا سی جنت دے سردارا چار کھجوراں دا کیا کہنے کیا کہنے کیا کہنے بولو یار بولو اے دو شیر یاد کر لو کدھرے مار نہیں کھاؤ گے کہنا ہے او کی کرنا سی جنت دے سردارا چار کھجوراں دا کی کرنا سی جنت دے سردارا چار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے او چکیا بھار کھجوراں دا کھجوراں دا